على سيدنا ومولانا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک پڑھ لو سب حضرات. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر حمزہ کی. سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر حمزہ کی. سرکار دو عالم ہے ذات امیر حمزہ کی. کیا شان امیر حمزہ کی، کیا بات امیر حمزہ کی. بخشش کی سند مل جائے گی کر بات امیر حمزہ کی. بخشش کی سند مل جائے گی کر بات امیر حمزہ کی. میں شاہ مدینہ کے در پر جب حاضری دینے جاتا ہوں، میں شاہ
مدینہ کے در پر جب حاضری دینے جاتا ہوں سرکار سے لے کے آتا ہوں خیرات امیر حمزہ کی سرکار سے لے کے آتا ہوں خیرات امیر حمزہ کی سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر حمزہ دا لفظ جڑا ہے نا وہ چھاتی دے زور نال بولو امیر حمزہ سارے بولو باقی شعر میرے تے چھڑ دے ہو امیر حمزہ تسی ضرور آکھنا ہے سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر کی سرکار دو عالم کو پیاری ہے ذات اسلام کے پلنے بڑھنے میں ہے ہاتھ امیر طیبہ کا اسلام کے پلنے بڑھنے میں ہے ہاتھ امیر طیبہ کا اسلام کبھی نہ بھولے گا خدمات امیر کہ اسلام کبھی نہ بھولے گا خدمات ذاکی بخشش کی سند مل جائے گی کر بات امیر حمزہ کی اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے محبوب احمد مجتبیٰ جناب سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد میں نے اللہ تعالیٰ دی لا ریب لا عیب کتاب دے وچوں جو کلمات طیبہ آپ نے ایک لوکاں دے سامنے تلاوت کرن دا شرف اور ثواب حاصل کیتا ہے اللہ فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا کہ جڑے لوگ اللہ دے رستے دے اندر لڑتے لڑتے قتل کر دیتے جان اللہ فرماتا ہے کہ انہاں نو مردہ مت آکھو بل احیاء او زندہ نے عند ربہم یرزقون انہاں دی زندگی دی دلیل ہور کی پوچھ دے جے اللہ فرماتا ہے اسی انہاں نو اپنی جناب چوں رزق بھی عطا فرمانے ہیں حضرات الحمدللہ جمعۃ المبارک ہے آپ حضرات مسجد پاک دے اندر آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر شہید اسلام سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ
دی سیرت طیبہ اور آپ دی شہادت دا کچھ حصہ انشاءاللہ سماعت کرو گے، کیونکہ اے جڑے دیہاڑے نے اے جناب امیر حمزہ دی شہادت دے دیہاڑے نے۔ 15 شوال 3 ہجری جنگ احد اندر جناب امیر حمزہ پاک رضی اللہ تعالی عنہ شہید ہوئے سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا محترم جناب سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ، آپ دے 13 پتر سن اور 6 بیٹیاں سن۔ تو انہاں 13 پتراں وچوں ایک ہستی پاک حضرت سیدنا جناب عبداللہ پاک رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے والد گرامی سن، اور انہاں وچوں 2 میرے کریم نبی دے چچا، ایک دا نام جناب عباس، ایک دا نام جناب سیدنا امیر حمزہ۔ یہ 2 ہستیاں سن کہ جنہاں نے کریم آقا علیہ السلام دے اعلان نبوت دے لبیک آخدے ہویاں میرے کریم نبی دا کلمہ پڑھیا اور اسلام دے وچ داخل ہو گئے سن، جناب عباس اور جناب امیر حمزہ۔ جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نو اپنے اس چاچے دے نال تمام چاچیاں نالوں سب تو زیادہ پیار سے، میرے کریم نبی نے خود فرمایا کہ میں اپنے سارے چاچیاں وچوں منو سب تو جیڑا پیارا چاچا ہے، میرے کریم نبی فرماندے نے او دا نام ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور اے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اے جتھے میرے حضور دے چاچے سن اوتھے حضور دے رضائی بھرا بھی سن۔ جس مقدس خاتون دا شیر جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ پیتا سی، او پاگاں والی بختاں والی خاتون حضرت سیدہ سویبہ رضی اللہ تعالیٰ عنہ، او مقدس خاتون کے جنہ دا شیر پہلو جناب امیر حمزہ پیتا، پھر اس تو بعد میرے کریم نبی بھی اس مقدس خاتون دا شیر جیڑا سی او پیتا سی۔ حضرات محترم اس رشتے دے نال جتھے جناب امیر حمزہ میرے کریم نبی دے چاچے لگے اوتھے میرے کریم نبی دے رضائی بھرا بھی لگے، اور 2 یا 4 سال عمر دے لحاظ نال جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور تو بڑے سن۔ جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور آپ دے نال کتنا پیار کردے سن، اس دی ایک دلیل حدیث پاک وچ میں پیش کرنا کہ جدوں کتے کسے دے گھر دے اندر کوئی بچہ پیدا ہوندا سی، او گھر والے حضور دی بارگاہ دے اندر آندے سن تے آ کے پوچھ دے سن، یا رسول اللہ پاک نے سونا پتر عطا فرمایا ہے تے آقا سی تہاڈی خدمت اندر اس واسطے حاضر ہوئے ہیں، تسی دسو بچے دا نام کی رکھیے۔ بچے دا ادھے تو پتہ ہی لگا کہ اپنے گھر دے وچ کوئی بچہ پیدا ہوئے یا بچی پیدا ہوئے او دا نام کسے اہل علم دے کولو پوچھ کے رکھنا چاہیے۔ اپنی مرضی دے نال ٹیلی ویژن جے نام سن لیا او رکھ لیا، فلم دے اندر نام سن لیا او رکھ لیا، فیس بک تے نام آ گیا او رکھ لیا، جیڑا دل نو چنگا لگا، معنی دا پتہ ہی کوئی نہیں۔ لیکن مسلمانوں
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر او آ کے پوچھ دے سن یا رسول اللہ بچہ پیدا ہویا نام کی رکھیے تے میرے کریم نبی مسکرا کے فرماندے سن لوگو تانوں تے پتہ ہے نا مینوں اپنے چاچے حمزہ دے نال بڑا ہی پیار ہے تے انج کرو اپنے بچے دا نام بھی حمزہ ہی رکھ لو اپنے بچے دا نام بھی بولو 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 حمزہ رکھ لو حضرات حضور اس قدر والہانہ پیار ایمان نال دسو حضور جدے نام دے نال اتنا پیار کر دے نا او دی ذات نال کتنا پیار کر دے ہوں گے حمزہ دا ایک معنی ہے شیر کی معنی ہے شیر اور ویسے بھی میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب امیر حمزہ دے متعلق فرمایا سی میرا چاچا امیر حمزہ اوے آسمانہ دے اتے ایدہ نام اسد اللہ و اسد الرسول لکھ دیتا گیا ہے اسد اللہ کنو کہندے نے اسد الرسول کنو آکھ دے نے مسلمانوں اسدن ایدہ معنی ہے شیر کی معنی ہے شیر گویا میرے کریم نبی نے فرمایا آسمانہ تے لکھ دیتا گیا ہے میرا چاچا اللہ دا بھی شیر ہے تے او دے رسول دا بھی شیر ہے اے امیر حمزہ دی بات حضرات کون امیر حمزہ سبحان اللہ مکہ پاک دے دستور دے مطابق آپ بڑے پہلوان سن جری پہلوان سن اور تلوار زنی دے ماہر سن جناب امیر حمزہ تلوار چلاؤن دے اندر بڑی مہارت رکھ دے سن روایتاں دستیاں نے کہ میدان جنگ دے اندر دو تلواراں دے نال لڑ دے ہوندے سن کنیاں تلواراں دو تلواراں ایک تلوار عام بندہ اٹھا نہیں سکتا اتنی بھاری تلوار ہوندی سی 4 فٹ دی تلوار ہوندی ہے کتنے فٹ دی 4-5 فٹ دی تلوار ہوندی ہے تے عام بندہ اس تلوار نو چک نہیں سکتا میں قربان جاواں جناب امیر حمزہ پاک دی دلیری تو شجاعت تو قربان جاواں ایک تلوار نہیں 2 تلواراں ایک تلوار ایک ہاتھ وچ تے دوسرے ہاتھ وچ تے چلاوندے سن تے نالے فرماوندے ہوندے سن حضرات دشمن دا قتال کردے سن تے جناب میدان جنگ دے اندر کفار مشرکین نو نالے واسرے جہنم کردے سن تے نالے آکھدے ہوندے سن کون ہے آئے کو میرے سامنے میں اللہ دا بھی شیر ہاں او دے رسول دا بھی شیر ہاں دو ہاتھ نال تلوار چلاوندے ہوندے سن جناب امیر حمزہ حضرات بعثت مصطفیٰ دے 6 سال آپ نے اسلام قبول کیتا سی 39 مسلمان سن اس تو پہلو 38 خوش قسمت لوگ جڑے سن وہ مسلمان ہو گئے سن 39 جناب امیر حمزہ سن تا 40واں جناب عمر فاروق سن ہاں جی لوگ کہندے نے 40واں کتھے لکھیا میں کہ عمر فاروق دی سیرت پڑھ کے ویکھ لو انہیں 40 پورا کیتا سی جناب عمر پاک نے 40واں پورا کیتا سی 40 مسلمان جناب عمر پاک سن حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضرات آپ دے اسلام لیاؤن دا واقعہ بڑا مشہور و معروف واقعہ ہے مختلف کتاباں دے حوالے دے نال مرز کر رہے ہیں کہ جس وقت میرے کریم نبی اسلام دی تبلیغ فرما رہے سن نا تے 38 مسلمان ہو گئے تے ایک دن ایسا ہویا میرے آقا علیہ السلام صفا پہاڑی تے چڑھ کے نا تے لوکاں نو اسلام دی تبلیغ کر رہے ہیں تے انداز کیجئے سبحان اللہ میرے کریم نبی اپنے مبارک منہ دے بچوں لفظ نکال دے سن گویا گلاب دے پھول نکل دے پے قولوا لا الہ الا اللہ تفلحو لوگو کہہ دیو اللہ ایک کے تاکہ تسی کامیاب ہو جاؤ انہاں بتاں دی پوجا نہ کرو میں اللہ دا رسول اللہ وحدہ لا شریک ساڈا رب اونوں سجدے کرو او دی عبادت کرو حضرات جس وقت میرے آقا علیہ السلام اسلام دی اس انداز نال تبلیغ فرما رہے نے چونکہ اکلے سن ادھروں ابو جال اینڈ کمپنی
انہوں نے نہ ویکھیا کہ محمد صلی اللہ علیہ وسلم دن بدن ترقی کر رہا ہے تے انہاں آ کے نہ جناب میرے کریم نبی نو انج کر کے گھیرا پا لیا حضور صفا پہاڑی تے گھیرا پا لیا تے گھیرا پا کے نہ تے انہاں نے معاذ اللہ ثم معاذ اللہ حضرات انہاں نے حضور نو گالاں کڈیاں حضور نو تھپڑ مارے معاذ اللہ ثم معاذ اللہ میرے کریم نبی نو تکے مارے اور اس قدر مارے حضور نو پتھر بھی مارے حضور نو بولو پتھر بھی مارے حضرات میرے کریم نبی دا وجود لہو لہان ہو گیا لیکن میں قربان جاواں میرے کریم نبی دا حضرات برداشت میرے کریم نبی دا اخلاق کریمانہ میرے کریم نبی نے گالی دے بدلے گالی نہیں کڈی میرے کریم نبی نے تھپڑ دے بدلے تھپڑ نہیں ماریا حالانکہ دوواں جہاناں دے والی سن کچھ بھی کر سکتے سن صحابہ اکرام یا اللہ دے فرشتے بھی میرے حضور بلا سکتے سن لیکن میرے کریم نبی دا برداشت میرے نبی دا حوصلہ حضرات ایہو جے واقعات ہوئے سن نا تے اللہ دے قرآن دیاں آیتاں نازل ہو گئیاں سن حضور رحمت للعالمین سن کچھ نہیں آکھیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو اللہ پاک نے میرے کریم نبی دا اے رحم دلی دا مظاہرہ ویکھیا میرے آقا علیہ السلام دا اخلاق کریمانہ ویکھیا قرآن دیاں آیتاں نازل فرما چھڑیاں وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ پاک نے فرمایا انک لعلی خلق عظیم اللہ پاک نے فرمایا سونےاں اسی تاڑے اخلاق کریمانہ نو عظیم بنا چھڑیا سونا اسی تانو جہانہ دے واسطے رحمت بنا چھڑیا لوگ تانو پتھر مار دینے لیکن تسی معافیاں دے رہے جے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو لوگاں نے پتھر مارے تھپڑ مارے لیکن میرا کریم نبی رحمت دیاں دعاواں کر رہے آئے میرے آقا علیہ السلام دعا کر رہے نے اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ اے قوم میرے مقام تے مرتبے نو نہیں جان دی اللہ انہاں نو ہدایت عطا فرما لوگوں میرے کریم نبی نو لوگ پتھر مار دینے تھپڑ مار دینے لوگ گالاں کر دینے لیکن میرا نبی رحمت دیاں دعاواں کر رہا ہے ہدایت دیاں دعاواں کر رہا ہے میں تے آکھاں گا اللہ اللہ میرے آقا دا حوصلہ اللہ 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 میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دے رہے اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی صدقے جاواں میں سوہنے دے اخلاق تو صدقے جاواں میں سوہنے دے اخلاق تو غیریاں لئی بھی چادر بچھان دے رہے اللہ اللہ کرو کرو اللہ دا ذکر بھی کرو نالے میرے نبی دی نعت بھی پڑھو اللہ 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات حضور صفا پہاڑی تے چڑھ کے اسلام دی تبلیغ فرما رہے نے دلوں کا پتھر مارے
ਲੋਕਾਂ ਥੱਪੜ ਮਾਰੇ, ਧੱਕੇ ਦਿੱਤੇ। ਇਸ ਕੈਫੀਅਤ ਨੂੰ حضرت امیر حمزہ دی لونڈی وہ اس کیفیت نو ویکھ رہی سی، سارا منظر اپنی اکھاں دے نال ویکھ رہی سی۔ تے ہویا کی خدا دا کرنا، حضرت سیدنا امیر حمزہ اس موقع تے جنگل دے اندر شکار کرنے واسطے گئے ہوئے سن، شکار دے بڑے شوقین سن۔ حضرت پیارے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل دے اندر شکار کرنے واسطے مسلمانوں ایک ہرن دے پیچھے لگے ہوئے نے، ہرن دے پیچھے لگے ہوئے نے۔ اے پیچھے پیچھے جناب امیر حمزہ پاک نے اے تیر کمان دے وچ پایا ہوئے، ایک گھوڑا جیڑا سر پر دوڑا کے مسلمانوں ہرن دے پیچھے لگے ہوئے نے۔ اے ہرن اگے اگے جناب امیر حمزہ پیچھے پیچھے۔ ایک موقع ایسا آ گیا حضرت پیارے امیر حمزہ قریب سی کہ اس ہرن نو تیر مار دیندے، اے جڑا ہرن ایک قابو وچ آ جاندا، لیکن مسلمانوں ہرن نے ویکھیا میں قابو وچ آن والا ماں، ہرن نے پیچھے مڑ کے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فصیح زبان دے نال بول کے آکھیا، اس جانور نے انسانی زبان دے نال بول کے آکھیا، حمزہ میں تیرا کی وگاڑے آئے، تو میرے مگر لگ گیا ہے، منو تیر مارن دی کوشش کر رہے ہیں، اے جا جیڑا تیر تو منو مارنا ہے، اے تیر اونوں مار جن نے تیرے پتیجے محمد نو یتیم سمجھ کے بڑائی مارے آئے، اونوں پتھر بھی مارے نے، اونوں تھپڑ بھی مارے نے، اونوں تکے بھی دیتے نے، جا جا کے اپنے پتیجے دی خبر لے، اونوں چھڑاؤن والا کوئی نہیں۔ حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے حیران ہوندے نے، آج جانور بھی گلاں کر رہے نے، بولو بولو بولو، اے جانور بھی گلاں کر رہے نے، او جانور انسانی زبان دے نال سوچدے نے اے کیڑا ہے جن نے میرے بھتیجے نو مارے ہے۔ گھوڑا واپس گھر آ گئے تے جناب وہی لفظ تیرے بھتیجے نو ماریا، جا اونوں جا کے پوچھ۔ امیر حمزہ گھر وچ آ کے نا جس وقت کھانا منگیا تے او لونڈی جن نے سارا منظر ویکھیا ہویا سی، اس لونڈی نے نالے کھانا گرم کیتا تے کھانا گرم کر کے نا امیر حمزہ دے سامنے رکھیا تے نالے روئی جا رہی ہے، نالے اکھاں وچوں اتھرو بہائی جا روئی جا رہی ہے۔ امیر حمزہ جس وقت کھانا سامنے تے لونڈی رو رہی، پوچھا کی گل ہے؟ تے لونڈی بول کے آکھدی ہے، اے میرے آقا، اے جناب امیر حمزہ، اے امیر مدینہ، آج تک میں بڑے بڑے ظلم ویکھے اپنی آنکھاں دے نال، لیکن آج تیرا بھتیجا محمد او دے اُتے ظلم ابو جہل اینڈ کمپنی جیڑا کیتا ہے نا، کہ میں توبہ توبہ ایہو جیا ظلم آج تک میریاں اکھاں نے نہیں ویکھیا۔ امیر حمزہ دیاں اکھاں وچوں خون اتر آیا، امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اکھاں وچوں خون اتر آیا، دل وچ تہیہ کر لیا جدوں تک میں اپنے بھتیجے محمد دا بدلہ نہ لے لواں میں چاند چین دے نال نہیں بیٹھاں گا۔ حضرات گرامی جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اوتھوں ٹرے چلدے چلدے مسلمانوں حرم مکہ دے وچ آ جاندے نے، خانے کعبے دے وچ آ کے ویکھیا او ابو جہل اپنے ساتھیاں دے نال اپنے اصحاب دے نال بیٹھا خوش گپیاں دے اندر مصروف ہے، اے ہتھاں تے ہتھ مار کے اے جناب ہس کے گلاں کر رہا ہے تے نالے سٹوریاں سنا رہا ہے۔ ایک کہندا میں محمد نو انج ماریا، دوسرا کہندا میں محمد نو انج کر کے گالی دیتی، اے تیسرا بولیا میں انج کر کے تکا دیتا۔ مسلمانوں جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جو کہ اجے اسلام قبول نہیں کیتا، اجے مسلمان نہیں ہوئے، آپ قریب آ کے اپنا او جیڑا کمان ہے اٹھا کر کے ابو جہل دے سر دے اتے ماریا۔ مسلمانوں ابو جہل دے سر دے وچوں خون دا فوارہ جاری ہو جاندا ہے۔ میں رب کعبہ دی قسم اٹھا کے آکھنا ایسا جرری مسلمانوں جناب امیر حمزہ جدوں آپ نے ابو جہل ایک کافراں دا سردار مکے دا سردار ایسا کمان ماریا، خون دا فوارہ نکلیا، کسے کافر نو اگے ود کے امیر حمزہ دا سامنا کرنے دی جرت ہی نہیں ہوئی، کوئی جرت نہیں ہوئی۔ سبحان اللہ، وہ جڑا ابو جہل سی نا وہ بات سمجھتے گیا سی کہ جو کچھ میں آج کیتا ہے وہ ماڑا ہی کیتا ہے، تے آکھیا حمزہ کی گل ہے کیوں اتنا غصے وچ پھر رہے ہیں؟ آپ نے فرمایا تینوں پتہ نہیں تو میرے
ਭਤੀਜੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਮਾਰਿਆ, ਤੂੰ ਕੀ ਸਮਝਣਾ ਕਿ ਉਹਦਾ ਅੱਗਾ ਪਿੱਛਾ ਕੋਈ ਨਹੀਂ। آپ نے فرمایا یاد رکھ جیڑی اکھ میرے پتیجے محمد وال میلی ہو کے اٹھے گی میں اس اکھ نو نکال دوں گا، اس اکھ نو نکال دوں گا۔ حضرات گرامی اس کفیت نے دیکھے نا دوسرے کافرہ نے، انہاں کہا اے حمزہ خیر ہے، لگتا ہے کہ تو اسے دین نو پکڑ لیا جس دین دی تبلیغ محمد کر رہا ہے۔ جناب امیر حمزہ فرمایا گل تے ایسی کوئی نہیں، لیکن جے تسی سمجھ دے جے تے پھر ٹھیک ہی سمجھ دے جے، گل تے ایسی اجے کوئی نہیں تے جے تسی سمجھ دے ہو تے پھر ٹھیک ہی سمجھے آئے۔ حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا او مکے والے کن کھول کے سن لو، آج تو بعد امیر حمزہ دا جینا بھی محمد دے نال، مرنا بھی محمد دے نال۔ حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں اتھو فارغ ہو کے سدھے میرے کریم نبی دی بارگاہ دے اندر چلے جاندے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم جا کے ویکھیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نظرانیویاں کیتیاں نے، اللہ دی بارگاہ دے اندر گزارشاں پہ کر رہے نے، عرضہ پہ کر رہے نے، تے عرضہ کی کر رہے نے نیلی چھت دے آوار سا، آج میری ماں سر تے کوئی نہیں، میرا باپ سر تے کوئی نہیں۔ مسلمانوں برادری دے اندر اگر کسے دا ماں پیو سر تے کوئی نہ ہوئے تے کسے نے او دے تے زیادتی کر لی ہوئے تے رب کعبہ دی قسم اٹھا کے آکھنا ضرور ماں پہ یاد ہوندے نے، ضرور ماں بھی یاد ہوندی ہے، ضرور باپ بھی یاد ہوندہ ہے۔ اگر کوئی کسے دے نال کسے یتیم مسکین دے نال مسلمانوں کو زیادتی کر لے ضرور ماں بھی یاد ہوندی ہے، اے باپ بھی یاد ہوندہ ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بڑی پیاری بات کی تھی، آپ فرماندے نے باپ مرے او سروں سایہ اٹھیندہ اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوا علی۔ میرا نبی اللہ پاک دی بارگاہ دی اندر عرضاں کر رہا ہے نیلی چھت دے آوار سا، آج میرا تو ہی مددگار ہے۔ اللہ میرے تے کافرہ نے ظلم کیتے، اللہ میں ظلم نو برداشت کیتا، اس ظلم نو برداشت کرن دا صبر بھی تو عطا فرمایا۔ اللہ منو ہن اپنی جناب چو مدد بھی عطا فرما دے۔ حضور کی آنکھ دن اللہ میری مدد بھی فرما، اللہ جے صبر منو عطا فرمایا ہے تو میری مدد بھی فرما۔ جناب امیر حمزہ آگے، امیر حمزہ جناب انج کر کے بول کے او میرے پتیجے محمد، او میرے پتیجے محمد، او میرے پرا محمد صلی اللہ علیہ وسلم، او میرے پرا محمد صلی اللہ علیہ وسلم۔ پرا بھی سن نا، رضائی پرا سن، شیر پی تسرے کو ماندہ۔ او میرے پتیجے محمد، او میرے دلدار محمد، او میرے پرا محمد۔ میرے قریب نبی نے انج کر کے اکھاں چکیاں، اکھاں چار ہوئی ہیں نا جناب امیر حمزہ دے نال، کہ جناب امیر حمزہ بول کے اکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، ہون رون والے دن گئے، ہون خوشی والے دن آگے، راضی ہون والے دن آگے نے۔ اے پتیجیا میں تیرا بدلہ، ابو جال تینوں ماریا، میں تیرا بدلہ لے کے آیا ہوں، میں تیرا بدلہ لے کے آیا ہوں۔ مسلمانوں تاریخ دے اندر سنہری حروف دے نال او لفظ قیامت تک لکھے گئے جو لفظ میرے نبی نے اس موقع تے جناب امیر حمزہ نو آکھے سن۔ آکھیا پتیجے محمد میں تیرا بدلہ لے کے آیا، تو راضی ہو جا، ہون تے راضی ہو جا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم بول کے فرمایا چاچا تینوں پتہ ہے میں کو بدلے لین والا نہیں۔ اچھا کھو سبحان اللہ یار، اچھا کھو سبحان اللہ۔ پتیجیا میں کو بدلے، اے چاچا میں کو بدلے لین والا نہیں، اے چاچا میں تے معافی دین والا ہوں۔
میں تے معافی دین والا ماں، اگر تو منو راضی کرنا چاہنا ہے تے اے میرے چچا میرا کلمہ پڑھ لے، میرا کلمہ پڑھ لے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ مسلمانوں اے ہوئی او تاریخی لمحات سن جنہ لمحہ نو اللہ پاک نے ویکھیا، اے فرشتیاں نو فرمایا فرشتیوں ویکھ لو، او میرا محمد دشمن نو معافیاں دئی جا رہا ہے، اتنے ظلم کیتے نے اتنے ظلم کیتے نے، ویکھ لا میرے محبوب دا اخلاق کریمانہ، اے دشمن نو بھی گالیاں جنیاں گالیاں دیندا ہے، اے دشمن جان دا دشمن ہو گیا لیکن اے دے باوجود معافیاں دے رہا ہے۔ جا جا کے قرآن دیاں آیتاں لے جا مسلمانوں، ایہو جے موقعہ تے اللہ پاک نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں سن، انک لعلی خلق عظیم۔ جدو قرآن دیاں آیتاں آئیاں سن، میں تے آکھاں گا پتھر مارنے حضور کی آکھدے ہونگے، لوگی پتھر مار دے ہونگے، حضور کہندے ہونگے پتھر مارنے اوے والے یارا میں ول کدرے آویں جنت جا ہمیں۔ حضور کی فرمایا چاچا میں کو بدلے لین والا، بولو بولو میں تے معافیاں دین والا ہوں، میں تے معافیاں دین والا۔ چاچا جے تو منو راضی کرنا چاہنا ہے تے چاچا میرا کلمہ پڑھ لے، جیڑا میرا زندگی دا مقصد ہے، اے ہوئی میرا مشن ہے۔ تے میرے کریم نبی نے اینی گل آکھی نا تے جناب امیر حمزہ نظرہ نیویاں پا لیں، آکھیا اے میرے بھتیجے محمد میں تیری گل ضرور مننا گا پر ایک رات دی منو مہلت دے، ایک رات دی منو مہلت دے دے۔ میرے آقا علیہ السلام فرمایا چاچا جی ٹھیک ہے۔ جناب امیر حمزہ گھر چلے گئے، رات بستر تے نیند نہیں آئی، نیند نہیں آئی، کدی ادھر پاسے مار دینے تے سوچ اے وے کہ جڑے ہتھاں نال بنائے بت نے او سچے نے کہ جڑا ازل تو لے کے اب تک ہمیشہ رہن والا ہے او سچا ہے۔ یہ سوچ کشمکش سبحان اللہ صبح ہوئی نا تے صبح میرے کریم نبی دی بارگاہ دے اندر آ گئے تے آ کے عرض کیتی اے میرے بھتیجے محمد انج کرنا میں تیرا کلمہ ضرور پڑھاں گا، انج کر مینوں ذرا قرآن سنا نا ذرا، او جڑا قرآن تیرے اتے نازل ہوندا ہے دن رات، میں ویکھ رہا دن رات تیرے تے قرآن نازل ہوندا ہے، منوں ذرا قرآن دیاں آیتاں سنا دے۔ مسلمانوں اس موقع تے میرے کریم نبی نے سورۃ الرحمن دی تلاوت کیتی، کراں تلاوت بھئی آکھو سبحان اللہ، پھر آکھو سبحان اللہ۔ اسی اونج تلاوت نہیں کر سکتے، اسی 2 واری 3 واری 5 واری 7 واری جم کے بھی آکھیے آ جائیے تے اونج تلاوت نہیں کر سکتے، لیکن اپنا انداز ہوندا ہے نا۔ سنو قرآن کریم جے تسی آکھو سبحان اللہ۔ میرے کریم نبی نے اس موقع تے قرآن پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ پھر آکھو سبحان اللہ یار، ایڈی ٹھلی سبحان اللہ میں امید نہیں سی جی ٹھلی تھی بول چھڑیے۔ پھر آکھو سبحان اللہ۔ میرے کریم نبی نے قرآن پڑھیا الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان۔ جناب امیر حمزہ رضی
رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں آپ نے آکھیا اے میرے بھتیجے محمد بس کر اتنا ہی بڑا ہے۔ حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اس موقع تے مسلمانوں کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مسلمانوں قصہ مختصر، ٹائم بڑا قلیل ہے۔ حضرت پیارے امیر حمزہ کلمہ پڑھیا، 38 مسلمان، 39 جناب امیر حمزہ تے 40واں جناب عمر پاک، 40واں 40 پورا کر چھڑیا عمر پاک نے۔ ٹھیک 3 دنوں تو بعد جناب عمر پاک بھی مسلمان ہو گئے سن۔ ہویا کہ جناب امیر حمزہ حضور دی بارگاہ دے اندر بیٹھے ہوئے سن نا کلمہ پڑھ کے، تے حضور نا اللہ دی بارگاہ دے اندر انج کر کے کہہ دے سبحان اللہ، انج کر کے دعا مانگ رہے ہیں۔ تے دعا پتہ کی مانگ دے نے؟ عرض کر دے نے نیلی چھت دے وارثا حمزہ تو مینوں دے چھڑیا ہے تے عمر میں تیرے کولوں مانگنا وا۔ حمزہ میں تینوں دے چھڑیا، عمر میں تیرے کولوں مانگنا۔ 3 دن نہیں گزرے ادھروں واقعہ ہو گیا بہنوئی تے بہن والا بڑا ماریا تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قرآن سن کے جناب وہ بھی حیران تے مشکاں بنیاں ہوئیاں نے تے جناب عمر پاک رضی اللہ تعالیٰ نال بہنوئی نال بہن حضور دی بارگاہ دے اندر دروازہ کھڑکایا، اندروں صحابہ کرام سوراخا تھا نہیں دیکھیا، عمر آ گئے ڈر کے صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ عمر آ گئے نے پتہ نہیں کی بننا۔ میرے کریم نبی نے مسکرا کے فرمایا میرے غلاموں تانوں پتہ ہونا چاہیے اے عمر آپ نہیں آیا، تواڈے نبی دی دعا لے کے آئی ہے، تواڈے نبی دی دعا لے کے آئی ہے۔ عمر پاک آ گئے، انہاں بھی کلمہ پڑھیا۔ مسلمانوں ہن دوویں وہ بھی جناب عمر پاک رضی اللہ وہ بھی پہلوان سن تے امیر حمزہ بھی پہلوان۔ مسلمانوں پھر کیوں 313 دی تعداد وہ جنگ بدر ہو گئی، پہلی جنگ اسلام دی جنگ بدر۔ اس جنگ دے اندر بڑے لڑے، بڑی جناب شہادتاں ہوئیاں، 313 مسلمان، 1000 دا لشکر کفار مشرکین دا تے مسلمانوں حضور نے اعلان فرما چھڑیا، جنگ بدر تے اعلان کیتا، فرمایا اپنے مارے آجے کی آکھیا بولو اپنے مارے آجے کی مطلب جے چاچا کافر ہے نا تے بھتیجا مسلمان ہے تے بھتیجا چاچے نو مارے تے جے چاچا جیڑا ہے او جناب جے بھانجا جیڑا مسلمان ہے تے ماما کافر ہے تے بھانجا مامے نو مارے۔ مطلب کی سی بھرا مسلمان ہے تے دوسرا بھلا کافر ہے، او جناب مسلمان کافر نو مارے۔ مطلب یہ سی ویکھاں تے صحیح اے خون دے نال محبت کردے نے کہ محمد نال محبت کردے نے، ویکھاں تے صحیح۔ مسلمانوں پھر جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ عتبہ نو ماریا۔ عتبہ جناب ابو سفیان دا باپ سی، ابو سفیان دا باپ عتبہ نو ماریا تے ہندہ دا باپ سی، ہندہ اے دا باپ جناب عتبہ کافر۔ جناب امیر حمزہ واصل جہنم کیتا، ہندہ ویکھیا کہ میرے ابے نو امیر حمزہ ماریا، انہیں دل وچ تہیا کیتا میں بدلہ ضرور لواں گی۔ مسلمانوں اللہ پاک نے فتح و نصرت عطا فرمائی۔ پھر 3 ہجری دی اندر جنگ احد ہوئی، جنگ احد اندر او میدان احد لگ گیا۔ مسلمانوں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے او جان نثاران مسلمانوں جنگ احد واسطے آ جاندے نے، ادھروں کفار مشرکین بڑا گھمسان دا رن پیندا ہے۔ مسلماناں دا بڑا نقصان ہویا۔ اس جنگ دے موقع تے او جڑی ہندہ نے واشی نو تیار کیتا، او واشیا جے تو امیر حمزہ نو قتل کر دویں میں تینوں سونے دے اندر تول دواں گی۔ مسلمانوں واشی جڑا اگے بڑا لالچی سی، ایک وقت سی واشی کے لونڈا سی، ایک وقت آ گیا حضرت واشی ہو گیا سی۔ او واشی جڑا انہیں جناب والا انہیں تحیہ کر لیا میں امیر حمزہ نو قتل کرانگا۔ مسلمانوں جس وقت جنگ ہو رہی ہے حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ 2 تلواراں دے نال میدان قتال دے اندر میدان جہاد اندر گئے۔ مسلمانوں اپنے سر دے اتے شتر مرغ دی کلگی سجائی ہوئی ہے تے ہر پاسے کافرانوں مشرکانوں واصل جہنم کر دے جا رہے نے تے نعرے مار دے جا رہے نے
نے انا اسد اللہ و اسد الرسول، لوگو او کافر و مشرکو سن لو، میں امیر حمزہ اللہ دا بھی شیر ہاں، او دے رسول دا بھی شیر ہاں، آئے ہاں کو میرے اگے آئے مسلمانوں، جناب امیر حمزہ پاک رضی اللہ تعالیٰ عنہ 31 کافران واسر جہنم کیتا، اخیر دی باقی لڑدیاں حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذرہ جڑی ہے ذرا اپنے جسم تو سڑک جاندی ہے، آپ دا پیٹ ننگا ہو گیا، او جڑا واشی تیلے دے پیچھے لوکے ایسے انتظار ویچے، اے واشی کیڑا جنگ کرنوا سے آیا سی، او ایسے انتظار دے ویچے منو کوئی موقع ملے میں امیر حمزہ نو قتل کر دواں۔ مسلمانوں نشانے دا بڑا پکا سی، حضرت پیارے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پیٹ تو ذرہ جڑی ذرا سڑک جاندی ہے، آپ دا پیٹ ننگا ہو گیا، اوش واشی نے دوروں نیزے دا نشانہ ماریا، اے سدھا جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پیٹ دے لگ جاندہ ہے، اللہ دا شیر دے دے سونے رسول دا شیر۔ مسلمانوں اچانک جڑا حملہ تاب نہ لا سکے، آپ زمین تے تشریف لے آندے نے، جس وقت آپ زمین تے تشریف لے آئے آپ نے نعرہ ماریا، آپ نے فرمایا فزت برب الکعبہ، فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا، میں کامیاب ہو گیا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اب زمین تے لیٹے، انا للہ و انا الیہ راجعون، جامع شہادت نوش فرما رہا نا، تے او جڑی ہندہ، او بھی ہندہ بھی سامنے بیکھ رہی سب کچھ، واشی نے جلدی دے نہ آ کے نا تے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، مسلمانوں لرز جاؤ گے کس انداز نہ شہادت ہوئی جناب امیر حمزہ دی، انہیں شہید کیتا تے واشی نے جناب امیر حمزہ دا سینہ چاک کیتا، سینے دے 2 ٹوٹے کیتے اور آپ دا کلیجہ نکال کے نا تے اسے ہندہ نو دیتا، ہندہ نے جناب امیر حمزہ دا وہ کلیجہ چبایا تے نالے آکھیا واشیا اور بڑا کام کرنا ہے خکی مسلح بنا، کیا کیا مسلح بنا۔ واشی نے کی کیتا، واشی تے ہندہ دو میں رال کے جناب امیر حمزہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں پہلو اکھاں نکالیاں، آپ دے کان کٹے، آپ دا ناک مبارک جڑا انہوں شہید کیتا، ہونٹ کٹے اور مسلمانوں آپ دی شیردہ جڑا پیجائے باہر نکال کو دی کھوپڑی بنائی، اور جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہتھا تے پیران دیاں انگلیاں جڑیاں نے انہوں نے کٹیا تے کٹ کے نا انہیں ایک ہار بنایا، ہار اپنے گلے وچ پایا تے انہیں للکار کے آکھیا میں بدر دے اپنے ابے دا بدلہ لے رہا ہے، میں بدر دے مقتولین دا بدلہ لے رہا ہے۔ مسلمانوں اے ہو جے حالات اندر اسلام سانو ملے آئے، میرے کریم نبی نے دیکھیا نا اپنے چاچے دی اس قدر شہادت نو، میرا کریم نبی رویا، اکھاں وچ اتھرو بہائے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں، پھر اس موقع تے میرے کریم نبی نے فرمایا اے میرے چاچے دا مسلح کن نے بنایا؟ دسیا گیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے بنایا جس انداز نال انہاں لوکاں نے میرے چاچے دا مسلح بنایا، میں انہاں دے بھی مسلح بناواں گا، انہاں دے 70 بندیاں دے مسلح بناواں گا۔ لیکن میرے کریم نبی دے دیوانیوں جس وقت حضور نے اے ارادہ کیتا نا تے اللہ پاک نے قرآن دیاں آیتاں نازل فرما چھڑیاں، اللہ پاک فرمایا وَلَمَنْ صَبَرَ وَلَمَنْ صَبَرَ وَغَفَرَ۔ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم جے تو آڈے نال زیادتی ہوئی ہے نا تے سونا اگر تسی زیادتی کرنی بھی ہے تے اونی زیادتی کرو جنی تو آڈے نال ہوئی ہے، ادھے تو بات نہ کریا جے۔ لیکن اللہ پاک فرمایا محبوب بہتر اے ہوئی ہے کہ تسی صبر کر لو، بہتر اے ہوئی ہے کہ تسی صبر کر لو، میں رب جو ہاں بیٹھا میں تو آڈے درد ونڈاؤن والا، تو آڈے جناب درد بناؤن والا میں رب بیٹھا ہوا تے میں جناب بدلے لواں گا۔ اب آپ ذی وقار سبحان اللہ سبحان اللہ، او واشی جن نے جناب امیر حمزہ نو شہید کیتا سی نا تے ایک موقع ہویا واشی نے کلمہ پڑھ لیا، واشی نے بولو کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے تے سرکار دے سامنے بندے سن نا تے سرکار جس وقت واشی نو ویکھ دے سن تے ویکھ کے فرماندے سن واشیا تو میرا صحابی بن گیا ہے، تو میرا صحابی بن گیا، بے شک تو جنتی بن گیا ہے۔
لیکن واشی جدو تو سامنے ہونا مینوں میرا چاچا یاد آ جاندہ ہے، میرا چاچا یاد آ جاندہ ہے کہ سرکار فرماندے سن پیچھے ہو کے بیٹھ جایا کر، میرے سامنے نہ آیا کر۔ حضرت جناب واشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں پھر ملک شام چلے گئے۔ پھر او جڑا مسلمہ کذاب ہے نا، جڑا سب تو پہلوں اعلان نبوت کیتا سیگا کہ میں بھی اللہ دا نبی ہاں، واشی نے او جڑا حضرت جناب امیر حمزہ نو شہید کیتا، او دا بدلہ اے چکایا کہ او جڑا مسلمہ کذاب جن نے سب تو پہلوں نبوت دا اعلان کیتا سی، جناب واشی نے اونوں واسر جہنم کیتا تے واسر جہنم کر کے نا تے آکھیا میں حساب چکا دیتا ہے، میں پہلو امیر حمزہ نو شہید کیتا، پھر میں مسلمہ کذاب نو واسر جہنم کیتا ہے، ہو سکتا ہے میرا بدلہ پورا ہو گیا ہو۔ حضرات محترم، اسلام بات کرنے دا مقصد یہ ہے کہ اسلام ساڑھے تک ایمی نہیں پہنچے ہیں۔ جڑے لوگ صاحب اسلام سن نا اونا لوکاں قربانیاں دیتیاں سن، اونا لوکاں قربانیاں دیتیاں سن۔ اے نہیں کہ آج کل دے پیرا فقیرہ مونگو اندر بیٹھے رہے تے مریدین لڑن دے نے، اے مریدان دا کام ہے جی، اوہی لڑن گے جناب، اے پیران دا کام بھی کوئی نہیں۔ مسلمانوں خاندان مصطفیٰ نے سب تو زیادہ قربانیاں دیتیاں اسلام واسطے، جنہ دے کردہ اسلام، جنہ دے کردہ قرآن ہے، اونا سب تو زیادہ قربانیاں دیتیاں سن۔ جب ساڑھے تک اسلام ایمی نہیں پہنچیا، اس واسطے معلوم اے ہویا کہ اسلام قربانیاں مانگتا ہے، اسلام قربانیاں مانگتا ہے۔ دعا ہے رب قدوس سانوں بھی اسلام دے واسطے مر مٹن دا جذبہ نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔